الذی اسمع منہ، او عذاب قبر جڑا انہاں نو ہو رہا نا، میں سن رہا، اسمع میں سن رہا، منہ جڑا انہاں نو قبر دے اندر عذاب ہو رہا، اگر مینوں ڈر نہ ہوئے تسی اپنی میتاں نو دفن کرنا چھڈ دیوں گے، میں رب کولوں دعا کراں لا انہاں نو بھی اے جڑا عذاب قبر ہو رہا نا انہاں نو بھی سنا۔ اس کا مطلب ہے جتنے لاگے صحابہ پاک نے انہاں نو عذاب قبر سنائی دے رہا، میرے آقا نو سنائی، میرے آقا سن رہے نے تے صحابہ تے جے ایک صحابی میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم دی قوت سماعت جڑی ہے او دی مماثلت نہ کر سکے، ایک صحابی دی سنن دی طاقت میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم دی سنن دی طاقت دی برابری نہ کر سکے، پھر سانو گربان وچ چاتی لازمی پہنچ چاہیے۔ اس کو بعد میرے آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا تعوذ باللہ من عذاب النار، اللہ کولوں قبر دے عذاب تو پناہ منگو، پھر فرمایا تعوذ باللہ من عذاب النار، قبر دے عذاب تو اللہ دی پناہ منگو۔ لاگے جتنے بھی کھڑے نے کہنے لگے اسی اللہ پاک کولوں قبر دے عذاب دی پناہ منگنے ہاں۔ پھر میرے آقا صلی اللہ تعالی علیہ وسلم نے فرمایا تعوذ باللہ من الفتن ما ظہر منہا وما بطن، میرے آقا نے فرمایا جتنے بھی فتنے نے جڑے ظاہری نے یا جڑے باطنی نے، سارے فتنیاں تو اللہ پاک دی پناہ منگو۔ یا رسول اللہ ظاہری تے باطنی فتنے کیڑے نے جنہاں تو اللہ دی پناہ منگیے؟ میرے آقا فرماندے نے تعوذ باللہ من فتنۃ الدجال، میرے آقا فرماندے نے جڑا دجال دا فتنہ ہے او دیکھو اللہ دی دو باری فرمایا عذاب قبر کو پناہ منگو۔ کڈے خوش نصیب نے میرے او بھائی جنہاں نے تشہد دی دعا یاد کیتی تے اتحیات دی اندر بہ کے دعا منگ دے نے، میرے آقا دی اس حدیث تے عمل کر رہے نے، تھوڑی جی توجہ روزانہ دا ایک لفظ یاد کیتا دعا یاد ہو گئی، اللہم انی اعوذ بک من عذاب النار واعوذ بک من عذاب القبر واعوذ بک من فتنة المحیا والممات ومن شر فتنة المسیح الدجال۔ چار دعاواں رب کو منگیاں نے، چواں دعاواں دے اندر کوئی نہ کوئی مصیبت تو پناہ منگی ہے۔ او میرے خوش نصیب بھائی جڑے درس وچ بہ کے ایک ایک لفظ یاد کر کے پوری دعا نو یاد کرن تو بعد امام دے پیچھے بہ کے میرے آقا دی تعلیمات تے عمل کردیاں ہویاں چپ نہیں بیٹھے، خاموش نہیں بیٹھے، پیچھے بہ کے مولوی نو پتہ نہیں ہے مولوی نے کتھوں گلاں کر لئیاں نے، گھنٹہ ساڑیاں تے لتاں ہی تھک گئیاں، ساڑے گوڈے جواب دے گئے، ہن اسی کی کریے؟ یار اینا گلاں تے مولوی عمل کردا، اینا گلاں تے مولوی کہہ رہا تسی بھی سکھو۔ ہن اے جڑا مغرب ویلے دا درس ہے او دے اندر اسی دو لفظ سکھن لئے ہیں۔ میرے ورگا کیا گزریا بندہ جدے دماغ وچ توڑی بھری ہے نا وہ دو لفظ 24 گھنٹے دی یاد نہیں کر سکتا، دو لفظ یاد کرنے اوکھے ہیں۔ دنیا دی ہر گل 20 سال پرانی یہ تو سن لو یاد ہے، نہیں یاد تے حدیث پاک دے دو لفظ یاد نہیں ہو رہے۔ بہرحال اگلی حدیث پاک جڑی ہے نا صحیح بخاری دی ہے، 1372 نمبر حدیث پاک،